خشکی پہ سفینہ، جب ہی مشکل میں لیا نام علی گھبرا کر، میں نے مشکل کی جب ہی پہ بھی پسینہ۔ اے سنو مشورہ، جنہوں والی چنگا لگتا ہے علی دا دیوانا، تبلیغ دا بہانا، موڈ ہے میں شیر سنا۔ علی دا دیوانا، تبلیغ دا بہانا، کون دیوانا جناب شمس تبریز، کون شمس تبریز جڑا تج گوئی دا ٹکڑا چاہ کے علی علی کردا ٹبے تے کھلوتا ہے، سورج نے مخاطب ہو کیا دے، تو اللہ دا شمس ہے میں علی دا شمس ہاں، حق ملے دا منو گوئی دا ٹکڑا بھن کڑے، سورج سوانے دیتے آیا ہے گوئی دا ٹکڑا بھن کڑتا ہے، علی دا دیوانا نالے کھا دے نالے اعلان کر کے آدھا ہے، سنو مشورہ بڑائی پیارا، میں دیکھ رہا ہوں کئی دا دل ہی نہیں پہ کرتا بولن، وہ کوئی ایڈے غصے چ بیٹھے۔ سبحان سبحان، اچھا میرا گناہ تو نہیں نا، رمضان شریف دا مہینہ ہے، بسم اللہ شعور کی سرحد میں آ سکا بھی نہیں، صدقے جاواں، آہا آہا حد میں آ سکا نہیں، یہ انتہائی علی ہے مگر انتہا بھی نہیں، واہ، اے ادوے مرتضی، اور کیا سنا ہو تجھے، اچھا اور نماز پڑھ بھی رہا ہے مگر ادا بھی، سنو مشورہ صدقے جاواں یا مولا، سبحان اللہ یا رسول اللہ، سبحان سبحان، واہ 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 واہ، سدا جی میں مولا سے کلی عطا فرما دے،
پیر مظفر شاہ پورے پاکستان چکی ہے. اینی واری گردن جڑی ہے اور ایڈے زور نال گردن ہلائی جائے, یہ تے کوئی امام حسین دا ہی کرم ہے نا جی. لجپال علی دے لال لئی سن سنو مشورہ صدقے جاواں میرے آقا علی علیہ السلام دا دیوانہ جناب شمس تبریز چوک وچ کھلوتے نیک اعلان پہ کر دین. کیڑا اعلان کر رہے؟ میری بات سن لے یہ سارا زمانہ, میری بات سن لے. واہ سید واہ, سبحان اللہ. ایک اور شعر سنا جاوا انہاں دی لڑائی نو ذہن وچ رکھ کے. خیر عشق علی دی لڑائی ہے, یہ محبت علی دی. خیر خیر سید, خیر. حوصلہ صبر ہونا چاہیے, حوصلہ ہونا چاہیے. بسم اللہ کراں, سلامت رہو. میرے آقا علی علیہ السلام دے کھور دیوانہ, میرے مرشد دے کھور مستانہ, علی دا دیوانہ, تبلیغ دا بہانہ, مجتہد اعظم. علی دا دیوانہ, مجتہد اعظم, سلطان الفقہا. کون یری بہلول دانا؟ تو تو بڑی جلدی سمجھے ہو ہے, سارے بہلول مزاج بیٹھے ہو ہے. میرے آقا دا دیوانہ بازار دے چوک وچ کھلوتا اعلان کر کے دیا, جنوں جنت دی لوڑے. بندے مر گئے نے جنت پیچھے, ملک صاحب جنت لبدے لبدے جنت جنت کر دے, بندے مر گئے. پچھلے بندے نو جنت نہیں چاہیے, سو ہاں کوشش کرو اگر جنت دی جانا چاہتے ہیں. خیال جنت پہ بنتا, قیمت کیا ہے تیرے گلے دا ہار. ہار لہا کے علی دی محبت چڈتست ہار مک گئی. گھر چائی شہر دیا نے کیا ہے جنت دا محل. کہندے کول لے او علی دا دیوانہ بہلول,
کون بہلول؟ جڑا پاگل ہے جڑالی دے دیوانے نو پاگل آکھے سلی دی مرید نی غصے نال آدیے جڑالی دے دیوانے نو پاگل آکھے او دا پیو پاگل او دا دادا پاگل او خود پاگل بڑی سمجھ تو صدقے بڑی محبت تو صدقے سمپے عالم خواب کرٹے بہترین محلے نام لکھے زویدہ خاتون پیاس مجبور کیتا گھوڑے دی زین تلتھے آدھے پانی پیوا بیوی دا محل تڑپ کے اٹھیا علی دی مرید نی رستے جا گئے کن ویندے آدھا رستہ نہ روک منو ہار دے کیا کرنا ہی آدھا میں ہی علی دی دیوانے کو جنت لینا چاہنا ہر چاگ ٹریا ہے گلیاں چ لبدا پھردا ہے بہلول نو لبدا پھردا ہے لبدا لبدا ہے کیسے مقام تے جتھا کل علی دا دیوانہ بیٹھا ہویا علی دے دیوانے دے کے لے آؤ بسم اللہ کیویں ادے بہلول اے چاگ نہار مینوں وی جنت دے اے چاگ نہار میں کو وی جنت دے اے چاگ نے اے چاگ نے اے چاگ جڑا بار بار آکھے سے چاگن ہار میں کو جنت دے علی دا دیوانا چہرے دے پاس دے کے مسکرا کے دے وہ اندیکھے میں وہ تو سودا ہوا تھا صبح صبح صدقے وہ اندیکھے میں وہ تو سودا صدقے جاواں گور شیر سنا جاوا صاحب نفس پیمبر سا کوئی ڈھونڈ کلا گھر تو ملتا ہی نہیں در سا کوئی ڈھونڈ ایک دو دن کی نہیں صدیوں کی اجازت ہے تجھے تو علی چھوڑ کلندر سا کوئی ڈھونڈ Wow.